اک بندہ وی آپاں نوں لائک کرن والا رہیا یوٹیوب تے، تاں آپاں ویڈیو پائی رکھنی نیں بائی جی۔ کہندا مینوں جتیاں دا مینوں ڈھکا نہ دیا جے۔ میں کہیا ودھنا چاہیدا سی سر جی، اوہ کی نا مزدوری، جیویں مہنگائی ہووے گی نا، اوویں مزدوری گھٹے گی۔ ہے جی ماشاءاللہ۔ دتو نیں جی اپنے ویر، ایہناں نے کیتا اے شوق۔ ہاں بھائی، دتو دی ریڑھی وکھانے آں جی اک واری۔ پہلے بیلی نے نئیں کھوتی سجائی یار۔ دتو سنا۔ کھوتی بڑی سجائی یار۔ بھائی یار، پالا لگدا کھوتی نوں۔ اچھا۔ ہاں۔ ریتا اینی سردی چ لیاندا یار، بڑی ٹھنڈ اے۔ نئیں، میں روزی تاں کماونی رانا۔ اچھا۔ ہاں جی۔ اینی ٹھنڈ چ لیانا پیندا اے۔ ہاں بالکل جی، بالاں واسطے روزی تاں کمانی۔ اپنے کنے چلدی پئی ریڑھی؟ ایہہ جی 350 روپے جی۔ ٹھیک اے۔ ہاں جی۔ نہر چوں کڈھ کے لیانا پانی چ؟ ہاں جی، پانی چوں کڈھ کے لیانا۔ واہ دتو واہ۔ ہاں جی۔ دوجے بیلی آ۔ توں کھوتی نئیں یار سجائی آودی۔ یار، کھوتی اپنی ویسے تھوڑی جیہی موٹی اے۔ اچھا۔ اوہنے دے تے ہیگی اے۔ ہاں۔ تے ایہنوں اوہ منی ہوئی کھوتی تاں اوہدے تے کپڑا کر کے رکھنے۔ نئیں، اوہنے والے دے بندے شوق نال کم کیتا اے سوہنا۔ اوہدے کم شوق دے نیں، آپاں مڑ تھوڑے جیہے غریب غربے بندے آں۔ نئیں، بندہ یار شوق نال کرنا چاہیدا کم۔ شوق نال کریے نا، گھر ویہلا ہو جاندا اے۔ نکے نکے بچیاں نوں جے پالیے نا، تے شوق نئیں ہوندا۔ شوق وی تے پورے ایویں نئیں ہوندے نا۔ ہاں۔ نئیں، اوہ کما وی تے رہیا نال شوق دے۔ شوق دے اوہ کما وی رہیا، اوہنوں تھوڑی بہتی سپورٹ وی ہے۔ اچھا۔ سپورٹ لبھدی، سپورٹ کیہدی لبھدی؟ پیسہ آندا اے۔ نئیں، نئیں۔ بولا، بولا۔ بولا نئیں آندا۔ کم وی تے۔ چل بولا، دس یار۔ بولیا، بولا تے ریتا لوان آیا اے۔ لائیے کھوتی اڈے چ۔ ایں جا تے تئیں مڑ جائے گی نا کھوتی۔ جھکدی کیوں پئی لے؟ ایویں ٹیڈھی چڑھا لا، پراں چڑھا لا، چڑھدی تاں۔ چڑھا، چڑھا، ٹیڈھی چڑھا تھوڑی۔ ایں نوں مڑدی، تئیں نوں مڑ جاندی، ادھر مڑ جاندی۔ آ جا۔ بولے نے جگہ صاف کر چھڈی اے۔ ایہہ تاں سوکھا کم اے یار، لہہ جاندی سوکھی اے۔ جیک چک تا۔ جیک چک دتا جی۔ ہاں۔ بلے رکھدی تے بلے۔ پانی ایہہ نا، اودھروں ای موڑ کے لیایا کرو۔ ایتھے پیپ پوپ وی ہیگے نیں۔ کدھروں؟ پیپ نئیں ٹٹدے یار تاؤ۔ اوہ نئیں ٹٹدے پیپ، خان صاحب۔ بھل وی گیا ای۔ اینی ریڑھی نئیں اگاں کرنی۔ تھوڑی جیہی لاونی تے مینوں جان نئیں اے مڑ۔ لے بئی، اک ریڑھی تے لہہ گئی بیلی دی۔ راشدی والی ریڑھی لہہ گئی۔ ہاں، دتو والی آ جا رہی۔ آ جا رہی، ویکھ، ویکھ۔ بڑا لوڈ لدیا یار۔ ویکھ۔ رم ویکھ رنگ کیتے آ۔ ہاں۔ شوق کیتا کہ نئیں؟ ایدھرلے بیلی دے رم کوئی نئیں رنگ کیتے ہوئے۔ ایہنے نئیں کیتے، کمزور اے۔ شوق والے کم ایویں ہوندے نیں۔ شوق دا مل نئیں کوئی بات۔ پچھے سنگلیاں لائیاں نیں۔ چلیاں نئیں، گھنگریاں لائیاں ٹریکٹر دیاں لا تے۔ یار، تینوں پوے بیماری۔ بیماری۔ پراں بڑے آدلے ٹائر نوں مار۔ چل۔ بولے والا ٹائر نئیں ٹکیا۔ چل بولیا۔ چل۔ چل۔ لوکی۔ اوہنے آکھیا۔ جی تے گٹا کے واسطے رکھیا، بہندا ہوندا نا؟ اے یار، ریتا گلا اے نا۔ اچھا۔ ایندے واسطے رکھیا اے۔ بہندے نیں نا، بڑا گلا ریتا تھا۔ ٹھیک اے۔ ٹریکٹر تے نئیں نہر چ وڑدا ہونا، ہے نا؟ نئیں، نئیں، ٹریکٹر نئیں وڑدا رانا۔ اچھا۔ ٹریکٹر دا راہ کدھر بنیا ہویا تے ٹپ جائے دا۔ گلا اے۔ ہیں؟ ہیگا راہ کدھروں؟ وچ جی۔ پانی چ بہہ جائے گی ٹرالی، ٹریکٹر وی بہہ جائے گا۔ ہاں۔ کل دوسرا تھوڑا سی پانی، اج صبح نال گیا تاں پانی زیادہ سی۔ پانی ودھ گیا نہر چ۔ پانی ودھ گیا۔ نہر آؤن دی وی تیاری ہوئی کھڑی، 10 دن رہ گئے۔ پانی اج توں ٹرالیاں دی وجہ توں تاں پانی چھڈی جاندے۔ اچھا۔ ٹرالیاں والے دے نال سانوں مصیبت ہوئی سی۔ پچھلے سال پانی گھٹ سی، تے جتھوں مرضی بھر لین۔ ہن شامی ٹبی کڈھ تے آنے، صبح ہوندے آسے پاسے پانی پھردا ہوندا۔ اچھا۔ بولا وچارا کڈھ کڈھ تھک گیا ریتا، تے میں سٹ سٹ تھک گیا، تے ریتا سارا خراب ہو گیا۔ خراب کتھے ہو گیا؟ ریتا ضائع ہو گیا سی اوہ سارا پچھلے سال۔ نہیں، پچھلے سال لایا سی، اتھے پیا سی پچھلے سال۔ نہیں، اوہ ریتا پچھلے سال ویسے وی بولے رہے نے موٹا کڈھیا سی، بڑا پیارا ریتا سی۔ آہ وی ہن اوسے مقابلے چ اسی اوہ دھپ سڑی دی اینڈ توں لئی جانے۔ اچھا۔ ایہہ مودن کڈھی جاندا وچالوں۔ ٹھیک ہے۔ اوہ مودن 150 لیندا؟ 150 لیندا۔ پچھلے سال والا ریٹ ہی ہے۔ پچھلے اولے لیندے نے، 120 روپے کڈھ دیندے نے، بھاڑ اسی آکھیا اسی لیندے تاں دوسرا جدوں پیسے دینے نے، 30 روپے بچاون دے پچھے بندہ گاہک بھجا لوے۔ ہاں، ٹھیک ہے۔ پچھلے سال ہن ریتا اسی سٹیا تے ایتکی سانوں یاد کیتا جائے، ایتکی اسی بھل سال سی تے اگلے سال سانوں کنے یاد کرنا؟ ہاں، نہیں، ٹھیک ہے۔ پچھلے سال ریتا چنگا سی، ہیں؟ نہیں، آپاں ریتا ماڑا کڈھیا سی۔ ریتا بڑا ٹائٹ کڈھیا، ایتکی وی ریتا اوہدے نال دا لیا۔ تاں ہی اسی ویکھ ویکھ کے چکیاں ہن، جتھے چکیاں ہن ڈیریاں۔ ریٹ ہے کہ ودھنا چاہیدا سی کوئی۔ ودھنا چاہیدا سی سر جی، اوہ کی نا مزدوری، جویں مہنگائی ہووے گی نا، اوویں مزدوری گھٹے گی۔ غریب عوام ترلا ماردی اے اس گل دا وی چلو 4 آنے آ جان، کتھے 1000 بندہ، اوتھے 700 آوے گا، 700 دا سودا لے لاں گے، دکاندار کیہڑا سودا دیندے نے؟ ہاں، چینی بڑی مہنگی ہے۔ ہر شے مہنگائی دے رینج توں تاں ٹپ گئی۔ جویں مہنگائی ودھنی ہے، اوویں مزدوری گھٹنی ہے، کیونکہ غریب عوام نے ترلا مارنا ہے۔ ٹھیک۔ چلو، جتھے 700 روپیہ دیہاڑی توں ہن 500 مزدور نوں آکھو، 500 تے وی جاوے گا۔ کیونکہ اوہدے گھرے تاں چینی نہ پتی یا کوئی بچہ بیمار ہونا اوہدے گھرے۔ ہاں، ایہہ گل ہے۔ اوہنے جانا ہے۔ ٹھنڈ چ وی جانا ہے۔ ٹھنڈ چ وی جانا، اوہدی مجبوری۔ جانا ہی جانا۔ نہر چ فیر کڈھن والے دے اوہدے وی ہمت ہے، پانی چ کڈھنا۔ پانی چ کڈھنا جی، پہلے اوہنے پانی چ چک چک تے اچی جگہ تے ٹبی لانی ہے۔ ہاں۔ اوہ تھلے پانی نچڑ جانا، فیر اوہنے بٹھلاں نال نہر توں باہر لیاونا۔ ٹھیک ہے۔ فیر اوتھے کڈھنا، اوتھوں اسی ریڑھی بھرنی۔ اوتھوں بھرنی۔ فیر اگے سیل ہونا ہے۔ ٹھیک ہے۔ مزدوری بہت اوکھی۔ بڑی اوکھی گل ہے۔ دتو تے پہلاں بھیڈاں رکھیاں سن یا، کم بڑے کیتے نے، اٹاں وی کڈھدا رہیا۔ اٹاں ہن وی کڈھ لے گی، دتو ورگی دت نہیں۔ جگہ لبھ رہی، اسی تاں سینچر رکھ لینا۔ دتو ورگی اٹاں نہیں کڈھ سکدا کوئی کچیاں، بڑی سوہنی اٹاں کڈھدا ہے، صفائی بڑی سی۔ کم شوق نال کردا بندہ بئی۔ یار، دتو آ۔ بیلیاں دا یار ڈکان آ تے کدھر۔ ویڈیو نال وی ڈکیندا کدھر بندہ۔ ایہہ تاں اپنے آدھا نیٹ تے اپنی جائے گی یوٹیوب تے۔ ہاں۔ بولیا۔ ٹھیک ہے جی۔ ہاں، ٹھیک ہے شانی، بائے بائے، اوکے۔ ہاں۔ چنگیاں گڈیاں آئیاں نے میاں بری تے۔ چنگیاں آئیاں نا؟ ہاں، چنگیاں۔ ہاں۔ دتو یار ہے اپنا۔ ہاں، بندے چنگے نے، ریتا صحیح لئی جان۔ ہاں، ٹھیک ہے۔ تیرے ایتھے ڈیوٹی؟ ہاں، میری ایتھے آ، پکی نال لگیا کھڑا، سٹی جانا مٹی۔ توں آہ ککراں تھلے لواتا ای ریتا دے اتے، ککر ہے تے لنگ پیندی رہ گئی ایہدے اتے۔ نہیں، نہیں، کچھ نہیں ہوندا۔ ہیں، لنگ پئی رکھے گی۔ نہیں، نہیں، کچھ نہیں ہوندا۔ اوہ بیلی دی ویڈیو بنائی، اوہ آہندا یار ڈکان آ دیویں۔ ڈکی جاندا ویڈیو نال بندہ۔ کیہڑا آہندا؟ اوہ ریڑھی والا آہندا سی۔ ہاں، ڈکی جاندا بھائی بناون تے۔ نہیں، آپاں کوئی غلط گل کیتی کوئی؟ نہیں، نہیں، صحیح کیتی۔ نہیں، ویڈیو۔ اللہ وارث، چھڑا لاں گے آپاں جیہڑا ڈکی گیا۔ ہاں۔ پریشان نہیں ہونا توں۔ ہاں۔ زمیندار ہو تے آپاں ڈکی جائیے تے مطلب اوہی آ گئی اپنی۔ ہاں۔ ہاں۔ نہیں، ڈکین والا نے۔ ہاں، اللہ چنگیا کرے گا۔ ہور سنا؟ بس ٹھیک، توں سنا، تکڑا ہے؟ ہاں، میں تکڑا۔ سٹ گیا ریتا ٹھیک ایتھے؟ ریتا ایتھے صحیح ہے، میں نا یار ککر دی لنگاں پین گئیاں اتے۔ کچھ وی نہیں ہوندا بھائی، ایہہ مالک نے آکھیا ایتھے سٹانا، پہلے والا اوتھے سٹانا، اوتھے پیندی بارش، اوتھے پانی نال رڑھ جاوے، سارا اگے خراب کرا لیا۔ ایتھے ہن پیا اک تھاں تے پیا رہے گا، اتے پرنا پا داں گے لیا تے آپاں۔ بس ٹھیک ہے۔ ہاں، لگ جانا کونیاں، آ جائے گا 4 دناں تائیں۔ چلو صحیح ہے، ہتھ لا دے فیر ویڈیو اینڈ کرنے آپاں۔ ٹھیک، اللہ حافظ۔ تے آہ چینل نوں سبسکرائب کر دیا جے۔ چینل نوں سبسکرائب کریا جے مارا۔ بائے بائے، اوکے، اللہ حافظ۔